ایران دے کول اج راتی 12 وجے تک دی مہلت اے۔ امریکی صدر نے تہران نوں دتی ڈیڈ لائن حتمی قرار دے دتی۔ آکھیا، مذاکرات وچ کجھ بہترین ممالک ثالثی کر رہے نیں۔ انج دا معاہدہ ہونا چاہیدا اے جیہڑا اوہناں نوں قابل قبول ہووے۔ ڈیل نہ ہوئی تاں اک رات وچ ایران نوں تباہ کر دیواں گے، ایران دے تیل اتے قبضے کر لواں گے۔ دوجے پاسے امریکی وزیر جنگ دا اج ایران وچ ہن تک دے سب توں وڈے حملیاں دا اعلان۔ پاکستان دی جنگ روکن لئی خیر سگالی تے سفارتی کوششاں اہم مراحل وچ داخل۔ پاکستان وچ ایرانی سفیر رضا امیری مقدم دا سوشل میڈیا تے بیان، آکھیا، ہور تفصیلات دا انتظار کرو۔ دوجے پاسے جنگ ختم کرن لئی ایران نے فارمولا پیش کر دتا، عارضی جنگ بندی مسترد، جنگ دے مستقل خاتمے تے اصرار۔ ایران نے آبنائے ہرمز نوں محفوظ بنان دے پروٹوکول، تعمیر نو تے پابندیاں چکن دا مطالبہ کیتا۔ عباس عراقچی نے آکھیا کہ ایران جنگ دا انج دا خاتمہ چاہنا کہ دشمن دوبارہ حملہ نہ کر سکے۔ دوجے پاسے مشیر ایرانی سپیکر مہدی محمدی دا کہنا اے، ٹرمپ دے کول ایران دے سامنے ہتھیار سٹن لئی 20 گھنٹے نیں۔ مشرق وسطیٰ وچ کشیدگی وچ کمی لئی اسحاق ڈار سفارتی محاذ تے متحرک۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے مصری وزیر خارجہ ڈاکٹر بدر عبدالعاطی دا ٹیلیفونک رابطہ، خطے دی صورتحال اتے تبادلہ خیال، کشیدگی گھٹ کرن تے مکالمے دی اہمیت اتے زور۔ دوناں رہنماواں دا موجودہ صورتحال تے قریبی رابطے وچ رہن تے اتفاق۔ اسحاق ڈار تے کینیڈین وزیر خارجہ دے درمیان وی ٹیلیفون اتے رابطہ۔ اسحاق ڈار تے سیز فائر مذاکرات وچ پیش رفت نال آگاہ کیتا۔ ایران اتے امریکی تے اسرائیلی حملیاں وچ شدت آ گئی۔ 12 شہراں تے تن ہوائی اڈیاں نوں نشانہ بنایا۔ تہران دے مہرآباد ایئرپورٹ دے نیڑے دھماکے، یہودی عبادت گاہ وی مکمل طور تباہ ہو گئی۔ کرج دے رہائشی علاقیاں اتے بمباری، فارس تے شیراز پیٹروکیمیکل پلانٹس اتے وی حملہ۔ IAEA دی بوشہر نیوکلیئر پلانٹ اتے حملے دی تصدیق۔ اسرائیلی فوج دا قدس فورس دے اعلیٰ افسران اصغر باقری نوں شہید کرن دا دعویٰ۔ ایرانی حکام نے تصدیق نہ کیتی۔ وزیراعظم دی زیر صدارت نیشنل ٹیرف کمیشن دی کارکردگی اتے جائزہ اجلاس۔ شہباز شریف نے آکھیا، نیشنل ٹیرف کمیشن دی ادارہ جاتی فعال کارکردگی ملکی صنعت و سرمایہ کاری وچ وادھے لئی ناگزیر اے۔ نیشنل ٹیرف کمیشن وچ کیسز دی تاخیر کسے صورت قابل برداشت نہیں۔ پنجاب حکومت دا 17 اضلاع وچ مفت ٹرانسپورٹ چلان دا فیصلہ۔ گوجرانوالہ، ملتان تے سیالکوٹ وچ پائلٹ پراجیکٹ دی منظوری۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی زیر صدارت اجلاس۔ مریم نواز دی اشیائے خوردونوش دیاں قیمتاں دی رپورٹ پیش کرن دی ہدایت۔ پیرا فورس نوں LPG دے نرخ ریگولیٹ کرن دا حکم۔ وزیراعلیٰ مریم نواز the open drainage نال اموات دے واقعات اتے اظہار برہمی۔ وزیراعظم شہباز شریف نال ترکیہ دی آئینی عدالت دے صدر قادر تے اوزیاکادی دی ملاقات۔ وزیراعظم نے آکھیا کہ پاک ترک برادرانہ تعلقات جامع معاشی شراکت داری ول گامزن نیں۔ ترک وفد دا پاکستان وچ شاندار مہمان نوازی اتے وزیراعظم نال اظہار تشکر۔ اور قادر اوزکایا نے آکھیا کہ پاکستان دے نال تجربات دے تبادلے دا پائلٹ پراجیکٹ شروع کرن نوں تیار ہاں۔ اسلام آباد ہائی کورٹ وچ 190 ملین پاؤنڈ کیس، بانی PTI تے بشریٰ بی بی the سزا معطلی درخواستاں اتے سماعت۔ بانی دے وکیل بیرسٹر سلمان صفدر دی عدالت دے سامنے پیش ہوئے۔ عدالت نے بانی نال سلمان صفدر دی کل 2 وجے ملاقات کروان دا حکم دے دتا۔ کیس دی ہور سماعت جمعرات تک ملتوی۔ پنجاب دے مختلف شہراں وچ بدلاں دی بھرپور اننگز۔ اسلام آباد وچ تیز ہواواں دے نال بارش ہنکی ودھ گئی۔ لاہور دے مختلف علاقیاں وچ بوندا باندی نال موسم خوشگوار۔ سرگودھا، میانوالی، شیخوپورہ، بھکر، ساہیوال، وہاڑی، پاکپتن وچ بارش۔ نیلم، مظفرآباد، جہلم ویلی، باغ پونچھ سمیت آزاد کشمیر دے مختلف حصیاں وچ بدل وسن دا سلسلہ جاری۔ بارش دا سلسلہ جمعرات تک جاری رہن دی پیشن گوئی۔